قرآن مجید فرقان حمید میں جڑی آیت مبارکہ پڑھی، فاروق بٹی صاحب کہہ رہے سن کہ آج سانو حضور دا بچپن سناؤ، تو میں آج انہوں بچپن مصطفیٰ ہی سنانا ہے۔ پھر سوچ دے جایا جے گھر جان دیا کہ جس محبوب دا بچپن ایڈا سونا تے بے داغ تے ایڈا پکیزہ، اس محبوب دی جوانی دے کیا کہنے تے پھر اس محبوب دے نبوت دے اعلان دے بعد عظمتاں دے کیا کہنے، اس محبوب دی ہر سیرت دا ایک ایک لمحہ رب دی قرب چو گزرے۔ گرامی قدر حضرات، اتنی پاکیزہ سیرت ہے کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دی سیرت یا کتابہ پڑھ کے دیکھو، ساری حیات طیبہ دا ایک ایک لمحہ کتابہ دے اندر علماء نے جمع فرما لیا۔ بلکہ سیرت نگار تے لکھ دینے کہ صحابہ نے اتھے تک بیان کر دیتا کہ تقریباً نبی پاک دے داڑی مبارک ویچ 20 وال چٹے سن۔ اتھے تک محبوب کریم علیہ السلام دی سیرت طیبہ نو سیرت نگاراں اور تاریخ نگاراں نے نوٹ کر کے رکھیا۔ قرآن مجید فرقان حمید میں آیت مبارکہ بھی اسے ہی زمن دے اندر پڑھی۔ رب تعالیٰ نے فرمایا الم یجد کا یتیمن فآوا، فرمایا محبوب کہ آساں تو ہنو یتیم پایا، پھر تو ہنو آساں اپنا قربت آنی، فرمایا تو ہنو اپنا نہیں بنا لیا۔ نبی کریم علیہ السلام جب دنیا تے تشریف لے کے آئے تھے، حضور بے آمن تو پہلے آپ دے والد گرامی دنیا تو پردہ فرما گئے۔ نبی کریم علیہ السلام دنیا تے یتیمی دی حالت چاہیے۔ تاریخ انسانی پڑھ کے دیکھ لو، اللہ نے جڑے لوگوں نے عظمت عطا فرمائیاں، انہاں وچوں کم و بیش زیادہ لوگ بچپن چ یتیم ہو گئے، یا انہوں نے اللہ نے غربت پیدا کیتا، انہاں پھر ترقیاں کیتیاں، عظمتاں پائیاں۔ قدرت دسنا چاہتی ہے کہ میں یہ دسنا چاہنا کہ اے نہ سمجھا جے کہ باپ دا سایہ ہوئے یا فلاں بندے دا آسرا ہوئے تے انسان پھر عظمت پا دے۔ اللہ نے یتیماں عظمتاں دے کے دسیا کہ او وحدہ لا شریک ہے، انہوں کسی دی پرواہ نہیں، او اللہ الصمد ہے، او بے نیاز ہے، او چاہوے تے بادشاہ نو فقیر بنا دے وے، تے چاہوے تے فقیر نو تخت بٹھا دے وے۔ یہ او دیا شانہ نے اللہ نے اپنے محبوب نو یتیم پیدا فرمائے۔ ادھے علماء نے بڑی بحث فرمائی، بڑیاں علماء نے مٹھیاں گلہ ارشاد فرمائی۔ فرمایا محبوبہ جدو تسی یتیم پیدا ہوو کہ ساری زندگی سارے جگ دے یتیمہ تیرے بوئے تے آؤں تے ماہیہ جدو تیرے بوئے تے کوئی یتیم آوے تے سونے تو جھڑک نہ ماریں تے نو اپنی یتیمی یاد آ جاوے۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے یتیم پیدا فرمایا۔ اہل علم نے ارشاد فرمایا کہ جدو جمیل میرے نبی دی چاچی نے میں نہ ماریا نا کہ محمد تیرے تے وہی نہیں آ رہی ہے، جے 40 دن ہو گئے نے تیرے رب تینوں چھوڑ دیتا ہے۔ اس ویلے رب نے فرمایا الم یجد کا یتیمن فآوا، کملی والا جدو تو یتیم پیدا ہویا سا تیرے رب نے تینوں اودوں نہیں چھڑیا، تے ہون تے تو نبوت دا اعلان کیتی بیٹھا ہے، ہون تیرا رب تینوں کیویں چھوڑ سکدا ہے؟ یہ بھی جواب اللہ نے ارشاد فرمایا۔ سونے جدو یتیم سمیتا تینوں اودوں نہیں چھوڑیا، اودوں اپنی رحمتاں دے سائے تھلے پا لیا۔ ہن تا تساں نبوت دا اعلان کیتا تے سونے ساڈی وحی تیرے تے نازل ہو رہی تے محبوبہ سی تینوں ہن کیویں چھوڑ سکتے ہیں؟ تسلی بھی دیتی۔ بعض علماء نے فرمایا کہ یتیم ہیرے نو بھی کیا جاندا ہے، در یتیم۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فرمایا محبوبہ نبی تے ساری بڑے سونے پر تو در یتیم ہے۔ انہاں نبیاں دے موتیاں دے ہارے جو سونے تیرے برگا موتی کوئی نہیں۔ تسبیح ساری تسبیح ہوندی ہے مگر امام وچ ایک ہی ہوندا ہے۔ امام ہوندا تے تسبیح وچ مگر شمار دانیاں وچ نہیں ہوندا، ہوندا تسبیح وچ۔ ساری تسبیح ایک پاسے تے امام ایک پاسے۔ انبیاء دی تسبیح چ اللہ نے مصطفیٰ نو امام بنائے۔ الم یجد کا یتیمن فآوا۔ گرامی قدر حضرات، تائیوں تے جدو کونین دیوالی دی بارگاہ کوئی یتیم آندا نا تے سرور کائنات دے نال اینا پیار فرما دینے کہ میرے نبی نے ایتے تک فرما دیتا جڑا یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے
او دے ہاتھ دے نیچے جتنے بال آ جمن اللہ انہیں گناہ معاف فرما دیتا ہے. کون ہے دے والی نے پھر یتیمان علی انج پیار کیتا. ایک دن مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے تے میرے کریم آقا اس طرح گلی چ بیٹھے بچے پہ کھیل دے او دی عظمت تو صدقے جاما او دا پھرن نو دل کرے تے خدا دے عرشاں تے سنے جوڑیں پھر کے آ جاوے تے او دی عاجزی تو بھی کائنات ہی وار دیواں تو بیٹھن نو دل کرے تے مدینے دی گلی چ بہ جاندا ہے. کدے کدے پتہ حضور کے میں بیٹھ دے سن اجے میں ساڑی سیال کوڑ دی پنجابی زبان کے اندر پیراں پرنے بیٹھنا پاؤں تے بیٹھ کے اپنے گھنٹنے اٹھا کے تے اپنے گوڑے گھٹنے میرے نبی نے سینے نہ لگا لینے تے ایسا کر کے نہ تے اپنی اللہ تعالیٰ جب مار کے بہ جانا تیری عاجزی تو کائنات ہی وار دے. نبی کریم نے فرمایا من تواضع للہ فقد رفعہ اللہ. جڑا اللہ دی بارگاہ چ جتنی تواضع کرے جتنا نیواں ہو جائے رب انہوں اونہ ہی بلند فرما دیتا ہے. تے میرے نبی نال بلند مرتبہ تے کسے دا نہیں نا. شب معراج جتھے کوئی نہ پہنچے اتھے محمد دے جوڑے پہنچ گئے تے محمد دی بلندی پہ دس دی ہے کہ کملی والے جنی عاجزی کسے کیتی ہی نہیں. کیونکہ جڑا جنہ عاجز تے نیمہ ہو جے رب اونہ ہی بلند کر دیتا ہے. محمد دی بلندی دس دی ہے کہ سونے ورگی عاجزی کسے کیتی ہی نہیں. مسجد نبی دی دیوار نہ ٹیک لگائی تے گلی چ حضور بیٹھے بچے پہ کھیل دے. ایک صحابی گزرے اپنے بچے نو ویکھ کے فرمان لگے چل گھر صبح دا کھیلنے چل. نبی کریم ویکھ کے فرمایا کھیلن دے. اجے نہیں میں تو انہوں کہہ رہے سبحان اللہ کو تسی اپنی مرضی نہ جبوری جدو میں بلوان تے آ پھر میں بلوا لاں گا انشاءاللہ. اے بچہ مان اللہ اج شام ویلے پہنچا ہے ایک کراچی تو آیا ہے تے آکے کہنے لگا میں صرف تو انہوں ویکھن آیا تے 25 گھنٹے دا سفر کر کے آیا تے میں کہا لیٹ جا بیٹا آرام کر لو کل ملیں گے. کہنے لگے نہیں جی میں تقریر سنا گا تے میری تھکاوٹ اتر جاوے گی. تے ایک کراچی جا کے کی دسے گا جی آسی صاحب پورے پاکستان چینی سبحان اللہ کروان دینے تے انہاں دے سیال کھوٹی انہاں کو بول دے کوئی نہیں. صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو نہیں تسی اپنی مرضی نہ 2 4 5 7 واری بول لو پھر میں بلوا دینا. کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کھیلن دے. صحابی چلے گئے دوپہر ویلے گزرے تے ویکھیا بچے بھی پہ کھیل دے تے حضور بھی بیٹھے. اپنے بچے نو کہنے لگے چل صبح دا کھیلیں چل ہون گھر. فرمایا کھیلن دے. صحابی چلے گئے شام ویلے گزرے تے ویکھیا حضور بھی بیٹھے تے بچے بھی کھیل دے. ہن اپنے بچے وال جان تو پہلے ویکھیا ایک واری حضور وال ویکھا ماہی دی کی مرضی ہے. نبی پاک وال ویکھیا تے سرکار مسکرا کے فرمایا چلو لے جاؤ. بچے نو انگلی نہ لگا کے نبی پاک دی بارگاہ چ لے کے آئے تے عرض کی تھی یا رسول اللہ 2 واری کیوں نہیں لے کے جان دیتا. سرکار دی آنکھاں چنج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے انج میرے نبی رو پہ تے حضور نے فرمایا تینوں کی لگدا میں سویر دا گلی چ ایویں بیٹھا. عرض کی تھی سونیا کی وجہ فرمایا ویکھے نہ بچیاں چ کہ یتیم پیا کھیڑدا ہے. جے تو اپنے پتر نو لے جاندو تے اس یتیم نو خیال ہونا سی کہ میرا بھی ابو ہوندا تے مینوں بھی لینا ہوندا. فرمایا میں سویر دا اس یتیم واسطے گلی چ بیٹھا کہ انہوں خیال آوے جدا کوئی نہ ہوئے او دا کملی والا تے بیٹھا ہی ہے نا او دا سونا تے بیٹھا ہی ہے نا. یتیم کیوں پیدا کیتا کہ کملی والا ساری زندگی تو انہوں یتیم کو بوے تے آ جاوے تے تو انہوں یاد آ جائے اپنی یتیمی پھر تسی اتنا مزید پیار کرو. بکریاں کیوں چاریاں اسے وجہ تو نا علماء نے یہ بھی وجہ لکھی ہے کہ بکری بڑا نرم نازک جا جانور ہوتا ہے. میرے آقا نے فرمایا کہ 1,24,000 کم و بیش نبیاں چو کوئی نبی ایسا نہیں جنہیں بکریاں نہ چاریاں ہوں. فرمایا ہر نبی نے بکریاں ضرور چاریاں نے. کیوں بکریاں دا قرب نبیاں نو تے نبیاں دا قرب بکری نو کیوں دیتا؟ نازک جانور ہے مزاج دا بھی بڑا نازک ہے تے نبوت جتنی تے نازک چیز ہی کوئی نہیں. نبوت اتنی لطیف چیز ہے نازک یہ چیز ہے اس واسطے کہ حضور علیہ السلام تے دیگر انبیاء جدو بکریاں دے نہ رہے تھے اس صفت موجود تے پہلے بھی ہے. مزید شفقت والا رنگ آ جائے مزید شفقت والا رنگ آ جائے. چھڑو ساریاں گلہ میرا دل کردہ میں تو انہوں ایدہ ترجمہ میاں محمد وقت کو کروا دے وہاں. ہن جیڑا بندہ تے ہاتھ نال لے کے آیا ہے او اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولے سبحان اللہ.
سٹیج والے تساں روند نہیں مارنا، میں بالکل نہیں تانوں برداشت کرنا، جے چپ کیتے تو بھائی میں نیچے اتار دینا۔ اچھا بولو سارے سبحان اللہ۔ ہاتھ چکن دا مطلب ہے کہ آسی صاحب میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں، میں زندہ تے جاگ دی حضور دے غلاماں نال گلاں کرنی یار۔ اور اچھا بولو، اے پٹی بڑا فاروق پٹی بڑا ڈاڈا بندہ جے تانوں نہیں پتہ، انہیں مینوں جاندیاں پتہ کی آکھنا، لو جی تواڈے کول تے ساڈے بندے نہیں بولدے۔ لوگ میرے کو سال پہلے ٹائم لیندے نے تے اے گھر جا کے پتہ کی کردے نے، جمعے والے دن جا کے بیٹھ کے کہندے نے آونا جے کہ نہیں، میں کہنا جی آونا، میں بھائی ڈردا ہی آ جانا تے اے مینوں لامہ بھی دینا انہاں نے تے مہربانی فرماؤ تے اونچا سبحان اللہ بولو سارے۔ لنگر پچھلے سال تے ہے سی، اے سال بھی ہے، لو جی اے سال بھی ہے، بولو سبحان اللہ۔ گھروں بھی ویسے لنگر کھا کے آئی دا ہے، بندہ سبحان اللہ کہیں جو ہو جاتا ہے۔ جیڑا حضور دے لنگر تے پلیا نا، ماں نے دسیا ہے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ فضاواں گونج جان سابو سرا دیاں، انج بولو سبحان اللہ۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے، او محبوب اے حبیب ربانا، ہمیں روز حشر دا آپ یتیم تائیں ہاتھ سرے تے تردا، آپ یتیم تائیں ہاتھ سرے تے تردا۔ اللہ نے فرمایا علم یجد کا یتیما فآوا، علم یجد کا یتیما فآوا۔ کیا محبوب اسا توانو یتیم پایا تے پھر توانو اپنا قرب نہیں عطا کیتا؟ پھر ایسا قرب نوجوانوں، گرامی قدر حضرات، اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو یتیم بھی بنایا پر در یتیم بنایا۔ یتیم جب مصطفیٰ دے بوے تے آؤں دے نا تے رسول عربی صلی اللہ علیہ وسلم انج پیار کر دے، بڑی مشہور روایت ہے نا کہ عید نماز پڑھ جا رہے میرے آقا تے راہ وچ نا ایک بچہ پیار ہوئے، بیٹھ جو تسی، سارا کچھ ٹھیک ہے، بیٹھ جو، شور نہ مچاؤ بھائی، تسی بھی جڑے ساتھی کھڑے ہوئی سامنے میرا بھی آ کے بیٹھ جو یا اتھے تشریف رکھو، تسی بیٹا بیٹھ جو، سارے بیٹھ کے حضور دا ملا سنو۔ نبی کریم علیہ السلام عید دی نماز پڑھن جا رہے تھے، رستے چ بچہ پیار ہوئے، فرمایا بیٹا جی عید رو کیوں رو رہے ہو، کیوں رونا ہے؟ بچہ کہنے لگا میں رواں کیوں نہ، میرا ہویا جو کوئی میرا ہویا جو کوئی نہ۔ نبی کریم نے فرمایا بچہ کیوں رونا؟ کہنے لگا میں یتیم ہاں، میرا جگ وچ کوئی نہیں۔ کملی والے نو پھڑ کے سینے نال لایا، نوجوانوں میں کیڑا رنگ دیواں، آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا، او آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا، آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا، اے کوئی بھی نہیں سونا لکھو میرے سونے مدنی نال دا۔ میرے آقا نے بچے نو سینے نال لایا، فرمایا رونا جدہ کوئی نہ ہوئے ادم میں جو بن کے آ گیا۔ میرے آقا بچے نو گھر لے کے آئے، حضور نے فرمایا شاید سا بچے نو تیار کر، امام حسن حسین دے جوڑے سے بچے نو پہنائے، تے سرکار نے بچے نو پھڑ کے موڑیاں تے چک لیا، فرمایا جو تو بعد روئینا میں محمد تیرا باپا، فرمایا عائشہ تیری ماں ہے، فاطمہ تیری بہن ہے، حسن
حسن حسین تیرے بھائی نہیں او بچہ میرے نبی دے موڑیاں تے بہ کے جدو مدینے دی گلی چ نکلیا کوئی اپنے باپ دے موڑیاں تے بہ کے جا رہا کوئی بچہ عید دی نماز پڑھن اونٹ تے بیٹھ کے جا رہا کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہا او بچہ نبی دے موڑیاں تے بہ کے جاوے سارے مدینے والے بہ کے ناز کر دینے او یتیم ہاتھ چکے کہندے لوگو آ دیکھ لو محمد میرا ابو جے آشا میری امی نعرہ چورا شریف آستانہ لیا چورا شریف ہو سکتا کسی ذہن چے بھی خیال آوے کہ آسی صاحب نبی دا بچپن بیان کرنا ایک ایڑا دین ہے کو نماز دی گل کرو کو روزے دی کرو حج دی کرو کو زکاة دی کرو کو عمال صالح دی گل کرو نبی دا بچپن ایک ایڑا دین ہے اگر اے دین نہیں تے قرآن تے صرف نماز روزے حج کلمے زکاتاں دا ذکر تے نہیں قرآن وچ تے ودھوہا کہہ کے یار دے مکھ دا بھی ذکر ہے واللیل کہہ کے یار دیاں زلفاں دا بھی ذکر ہے مازاغ کہہ کے یار دیاں اکھیاں دا بھی ذکر ہے علم نشرہ کہہ کے یار دے سینے دا بھی ذکر ہے وبدانا ان کا وزرہ کہہ کے یار دی کھنڈ دا بھی ذکر ہے ید اللہ کہہ کے ہتھاں دا بھی ذکر ہے لا اقسم بہذا البلد کہہ کے او دی ٹھور دا بھی ذکر ہے والا سر کہہ کے او دے زمانے دا بھی ذکر ہے والبلد کہہ کے او دے شہر دا بھی ذکر ہے الساجدین کہہ کے او دے ماں پیاں دا بھی ذکر ہے تے جے دین صرف نماز روزے حج زکاة دا ہی نہ ہے تے قرآن چوں اے آیتاں پھر کٹ دے پتہ لگا دین تے شورہ محمد دی ظلف تو ہوندا ہے میں جملہ میں نہیں بولیا جڑا قرآن دا پہلا کی لفظ ہے الف لام میم حروف مقطعات چوئے انہ دے معنی کوئی نہیں جاؤ قرآن دا کوئی بھی ترجمہ کسی زبان دا بھی اٹھاؤ الف لام میم دی جگہ ترجمے چ بھی الف لام میم ہی لکھیا ہوئے گا سرم بین اللہ و رسول اللہ تے رسول دے راز دیاں گلاں نے انہاں جبریل بھی نہیں جاندا کی مطلب ہے پر صوفیاء نے دا مطلب لکھے صوفیاء فرماتے ہیں جدو حضور اپنی زلفہ مبارکہ ترشواندے سن تے کنہ دے درمیان تک کٹ مبارک لگواندے سن تے حضور دیاں زلفہ جدو کٹنگ ہوندی سی تے ہو جاندیاں سن سیدھیاں وہ بن جاندی سی الف جدو کٹنگ ہویاں تے تراشوایاں تھوڑے دن گزر دے سن تے حضور دیاں زلفہ ایک کنہ دی لو تک آندیاں سن تے وچ نکے نکے کنڈل پہنے شروع ہو جاندے سن وہ بن جاندی سی لام تے جدو زلفاں ود کے موڑیاں تے ہوندیاں سن تے وچ ہا میم دے کنڈل بن جاندے سن او بن جاندی سی میم تو کہنا دین صرف نماز روزے دا نہ آئیو تیرا تے قرآن محمد دیاں زلفاں تو شروع ہوندا تیرا تے قرآن محمد دیاں زلفاں تو شروع ہو رہا اسی کیوں نہ پھر نبی دے بچپن او دے حسن او دے چہرے او دے کھاون تے پیون تے ٹور دا ذکر کریے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے آپ نے ہمیں نے فرمایا زیران زبران اشدام مدام سب شان تیری وچ آیاں آما لوکاں خبر نہ کائی تے خاصائی رمضان پایا الف لام دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن محمد دا ملا دے سارا قرآن حضور دیاں صفتاں نے کوئی اپنے محبوب دی نعت لکھی اپنے محبوب دی صفت کرے تے دیوان لکھ دے اللہ نے اپنے محبوب دی نعت لکھی تے قرآن بن گیا اللہ نے قرآن اپنے محبوب دی نعت ارشاد فرمایا نوجوانوں کونین دیوالی جدو 12 ربیع الاول دی رات آئی سید آمینہ فرما دیا نے اس رات میں گر کلی ساؤ آپ فرما دیا نبی پاک دے دادا جان اپنے پترانوں لے کے کعبے دی دیوار بنا رہے رو کے کہہ دیا یا اللہ
دنیا دی عام عورت بھی ہوئے بچے دی ولادت لے خدمت لکھی آ جاندہ ہے میں تے تیرے نبی دی ماں میری خدمت لکھی نہیں فرما دیا میں رون لگی اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی چار چلمبے کدیاں عورتیں اندر آئیاں تے فرما دیا نہیں تسی کون سارے تو وڈیری کہن لگی آمینہ روئی نہ میں آدم دی بی بی حوا آئیاں دوسری کہن لگی ابراہیم دی بی بی سارا ماں تیسری کہن لگی فرعون دی بی بی آسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنی آنے کی در آئیاں ہو کہن لگی آواں مقدرہ تے ناز کرنی آواں محمدیاں دائیاں بن کے آئیاں محمدیاں دائیاں بن کے آئیاں نبی پاک دی امی فرما دیاں پھر وہ چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خرج منی نور فرما دیا میرے چو نور نکلیا میں نور نو جنم دیتا میری نام کوئی مننے ہوتا جاندہ کچھ نہیں چودھری ارشد گمن صاحب کسی عالم دی نام مننے ہوتا جاندہ کچھ نہیں پر محمد دی امی دی نام مننے پلے رہندہ کچھ نہیں حضور دی امی فرما دیا میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا میں نے سچی دسو جڑا نبی نو نور نہ مننے ہوتے چہرے تے نور آ سکتا نہیں نا ہن جڑا ماندا نا میرے نبی نو نور اور رل کے میرے نال بڑے سیدہ آمینہ فرما دیاں نے کملی والا آ گیا تے دور دنیا تو اندھیرا ہو گیا بھائی دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا ہو گیا اے آ گیا سونا سویرا میں اس واسطے جلدی جلدی گل شروع کر لی میں بچپن سنانا تے ایڈا لمبا بچپن ہے الحمدللہ انہیاں روایات نے کہ میں نے کئی راتاں لگنیاں سرکار دا بچپن سنا دیا تے میرا دل کردہ میں جلدی جلدی تو انہوں نے چیدہ چیدہ مٹھیاں مٹھیاں حضور دے بچپن دیا گلہ سناوا تاکہ ساڑھے بچیاں تے ساڑھے تے حضور دا رنگ چڑھ جاوے ان میں پڑھ لگا آ گیا سونا سویرا اپنا نال دے دا ہاتھ چکو بھائی پڑھئے میلاد حضور دا ہوں بھائی تسی بھی سارے ہاتھ کھڑے کرو سارے کوئی بندہ نیچے نہ رکھے کرو میلاد منانا ہے نا میں پڑھ لگا آ گیا سونا سویرا تے جیدہ نانا پڑھن نو دل کرے ایک واری اکھی بند کر کے تے اندر جھاتی مارے تے میں نو سچی پھر دسے کہ آج جڑا تیرے تے میرے اندر ایمان دا سویرا اے محمد دا نہیں تے ہور کدا ہے تے جے تیرے اندر سویرا محمد عربی دا نا پھر رل کے میرے نال پڑھو آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا سونا سویرا یا اللہ جڑا اچھا بولیا جے رات سویں خواب جے کملی والے آن سویرے سابودی فراؤ دیاں گلیاں جے پھریں یہی پردہ جاوے راتی آ گیا سونا سویرا عمران بٹی فاروق بٹی جے کوئی سویرے پوچھے راتی میلاد کیوں منایا آکھیا جے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا اما عائشہ فرما دیا میں کپڑے پہ سینی آؤ اچانک دیوہ بجھ گیا میں دیوہ والا نہیں اٹھی میری سوئی گواچ گئی فرما دیا میں سوئی پہ ڈھونڈنی آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا سونا سویرا جبریل نے کعبے تے جھنڈا لگایا لوگ کہتے ہیں جھنڈیاں کیوں لگا دے ہو
کعبے تے جبریل جھنڈا لگا کے کہن لگا آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھئی آ گیا، ہن میں نہیں تجھا پڑھنا ہے آ گیا۔ مدینے والے تیری امت بے وفا نہیں ہو، سنے اکھاں دی بھی تیرا ہی، صدیاں گزر گئیں آج بھی گاندھی بھی تیرا ہی، آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھئی آ گیا۔ جے پڑھنو دل نہیں کرتے ایک باری چل قبر دے اندر، رب کعبہ دی قسم ہے ادھر فرشتے آئے ہونا ادھر سونے بھی آ جانا ہے، 1,24,000 کم و بیش نبی نے، کوئی نبی اپنے امتی دی قبر چ نہیں آؤں، ایڈا لاجپال نبی ہے قبر چ بھی بچاؤنے آ جاندہ ہی، اٹھے جدو کملی والے آنا ہی تے تو جھٹ بول کے کہنا ہے آ گیا سونا سویرا۔ نبی کریم ماں دی گودی چے آئے، حضور دی پھپو حضرت صفیہ فرما دیا سبب نال میں بھی آگے، فرما دیا میں دیکھیا کمرے چ دیوہ پہ بلد آئی، دیوے دلو نظر ہی نہ آیا بے، جدر بیخنی آیا گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھئی آ گیا۔ بنیرے تے جنڈا لگا ہوئے پیپلز پارٹی دا، لوگ کہندے نے بندہ پیپلز پارٹی دا ہے، مسلم لیگ دا جھنڈا بنیرے تے لگ جائے، لوگ کہندے نے مسلم لیگ دا ہے، پیپل پارٹی تحریک انصاف دا جھنڈا لگ جائے، لوگ کہندے نے بندہ پی ٹی آئی دا ہے، اپنے بنیرے تے محمد میلاد دا جھنڈا لگاؤ، گزرن والوں نے پتہ لگے محمد دی پارٹی دا بندہ ہے، سارے مل کے پڑھو آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا۔ نوجوانوں مچھلیاں کے دوجی نو کہندیاں نے نیسے لیے مبارک ہو بے آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا۔ نوجوانوں امی فرما دیاں نے انہاں سویرا ہویا بیٹھی میں مکے وچ من ملک شام دے محل پہ نظری ہوں گے، ملک شام دے محل من مکے بے کے نظری ہوں گے، اے اندھیرا ہوئے رات نو تے آسمان تے اچانک بجلی چمکے تے کتنی دور تک نظر آ جاندہ نا، تے جتھے کملی والا دے نور چمکیا ہوئے۔ ایک دن نا سرکار ایک جنازہ پڑھ کے گھر آئے، مولانا روم فرماتے ہیں حضرت عائشہ صدیقہ نبی پاک دے نا جوڑے مبارک حضور دے کپڑے مبارک پکڑ کے نا تے کمرے دے دروازے چ کھڑیاں، حضور آئے تے عرض کر دی یا رسول اللہ کپڑے چینج فرما لو، کپڑے تبدیل فرما لو، حضور فرمائے شک کیوں؟ عرض کی تھی محبوبہ دیکھو نا تسی بارو تشریف لکے آئے ہو تے باہر بارش پہ بڑی ہو دی تے کپڑے مبارک گلے ہو گئے ہو من گئے، سرکار انج بار وے کے فرمایا عائشہ کتھے بارش؟ تھوڑا جا حولہ بولو باہر آواز نہیں جانی چاہیے، ہاتھ بھی نہ چکو مت کدھر کو شہید نہ ہو جائے، صدقے جاواں تو اڈی ٹھنڈی جی سبحان اللہ، تو اجے ایڈی سردی نہیں آئی بھائی، عشق رسول دی گرمی پیدا کرو تو چا بولو سبحان اللہ۔ اجے میں تقریر شروع نہیں کی تھی، اجے تے میں گراؤنڈ بنا رہا ہیں تقریر دی بھائی، اجے تے میں تو انہوں چیک کر رہا ہوں تو ساتھ کیویں دی تقریر سننی ہے، تے جویں دی سبحان اللہ کہو کہ میں اوویں دی سنا دے وہاں کہ میں نے ساری آؤں دی الحمدللہ۔ میرے آقا نے فرمایا عائشہ کتنی بارش عرض کر دی یا رسول اللہ آپ ہی بیڑے چون دی، مسکرا کے میرے حبیب نے فرمایا عائشہ سر تے کی لے آئی، عرض کی تھی یا رسول اللہ میرا دوپٹہ نہیں سے پیا ملدا تے میں نہ میں تھوڑا تحمد مبارک ہی لے آئے،
حضور فرمایا عائشہ سر تے تحمد رسول دا رہا یہ بارش ویڑ چ نہیں پئی ہوندی ملک شام وچ پئی ہوندی اللہ نے تیری پردے اٹھا دیتے ہیں اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا نبی یا نبی یا علی سبحان اللہ زندہ آباد اچھا اما عائشہ سر تے لے لن تحمد رسول دا تے مدینے بہ کے شام ویکھن ماں لے لوے نبی نو گودی وچ تے مکے بہ کے شام ویکھے تے او جدا تحمد ہے تے جڑا گود وچ او مدینے بہ کے تے سابو سرا والیاں دا میلاد نہیں ویکھ سکدا یقینا نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ جو ساڑھے تے نگاہ رحمت فرما رہے ہیں اے دا نبی پاک اپنی ماں دی گودی چاہے حضرت ابن عوف دی امی جان فرما دیا اس ویلے سباب نال میں بھی آئی تے میں خیال کیتا بچہ پیدا ہویا تے انہوں غسل کراواں بچہ پیدا ہویا انہوں غسل کرائی دے فرما دیا میں لے کے جدو ٹورن لگی نا تے آواز آوی رہن دے اسا نوات توا کے بھیجے ناف بریدہ ناف کٹی ہوئی خود ہی کیونکہ بچے نو ماں بچو ناف دے ذریعے خوراک دیتی جاندی ہے زبان دے ذریعے نہیں کیونکہ زبان نے ذکر خدا تے ذکر مصطفیٰ کرنا ہوتا نا انہوں پاک رکھیا جاندہ شروع تے تینوں میں پیغام دیتا جاندہ ویکھ لاسا تیری زبان دی پکیزگی لے کننا خیال رکھیا ہے کہ تینوں اساں خوراک ناڑو دے ذریعے دیتی زبان پلید نہ ہوئے تے جد دنیا تے آمیں تے خیال ہی رکھیا کر جویں دی پاک لے کے گئے اویں دی پاک لے کے آمیں جد واپس آمیں تے ایویں دی پاک لے کے آمیں انہوں گندہ نہ کری انہوں غلیظ نہ کر کے آمیں ساڑھی بارگاہ وچ ناف بریدہ مختون ختنہ بھی خود بخود ہی ہو جائے سورے انتظام کر کے بھیجیا تے دنیا نو دسیا کہ تیرے اپنے ورگا نہ سمجھے آجے اب مات کہ تیرے اپنے ورگا جان لویں کہ ہو رہے میرے ورگا ہے اچھا کسے دا یار ہوئے درزی تے یار سوٹ لے کے جاوے تے آکھے یار میں نو سیدھے آج عید دی رات ہے وہ آکھے گا یار ہون رش بڑا ہے تے تیرا سوٹ کوئی خراب تے نہیں نا شاگرداں کو لو کروانا ہون تو عید تو بعد دی لے ہمیں تے آپے سیواں کے سونا جا کر کے یار ہوئے نا نائی تو یاری توار نو بال کٹا بن جاوے تو کہندہ رش بڑا ہے تیرے کل شاگرداں کو لو خراب تے نہیں نا کرانے تو کل ہمیں تیرے آپ کٹاں گا سونے کر کے کٹاں گا یار درزی اپنے یار دا سوٹ لوکاں ورگا نہیں سیندہ تے نائی اپنے یار دے بال لوکاں ورگے نہیں کھٹدا تے رب نے اپنا یار لوکاں ورگے ہی بنا دیتا تے انہیں یار کا دا بنایا سے انہیں کو لوکاں ورگا تے نہیں نہ بنایا ہوئے گا اتنے لوگ بیٹھے میں نے سچی دسو اتنے افراد اسی بیٹھے ہیں ویسے تو ارباں خرباں رب نے انسان بنا دیتے مولا علی فرماتے نے ایک گرہ جگہ انسان دا چہرہ ہر انسان دے ہاتھ دے مطابق دا چہرہ ایک گرہ ہوندہ مولا علی فرماتے نے ایک گیرہ جگہ دے اندر اللہ نے ارباں شکلہ بنا دیتی ہیں ایسا احسن الخالقین ہے ایسا کاریگر ہے جتھے ایک دا نک لگایا ہر بندے دا نک اسے جگہ تے جتھے ایک دے ہونٹ نے سب دے ہونٹ بھی اسے مقام تے اکھیاں بھی سارے دی ایک جگہ فٹ کیتی ہیں پیشانی سارے دیاں بھاواں رخسار ٹھوڑی اتنی جگہ چاہ جتنے عزا نے ہر ایک دے عزا ایک جگہ لگے نے کسے دی جگہ تبدیل بھی نہیں تے جگہ بھی ایک گرا تے کھرباں شکلاں بھی بنا دیتی ہیں تے ایسا کاریگر ہے اے دی شکل او دے نال نہیں ملن دیتا او دی شکل او دے نال نہیں ملن دیندا او دی شکل او دے نال نہیں ملن دیندا او دی شکل او دے نال نہیں ملن دیندا تے ایسا کاریگر ہے ایک گھر چ 5-6 بہن بھائی ہوندے نے اکو ماپیاں دی اولاد ہوندے نے تے شکل انہاں دی بھی نہیں ملدی تے سچی دسو جڑا تانوں تے مینوں ایک دوجے ورگا نہیں بنادا اونے اپنا یار کوئی لوکاں ورگا ہی بنا دیتا ہوے گا تے لوکاں نوں نہیں ایک دوجے ورگا بنادا اپنا یار اونے کو لوکاں ورگا بنایا ہوے گا ایتھے بس جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بولدا ہی نہیں جنہ نہیں ویکھیا وڈیا چک کے کہندے میرے ورگا جنہ ویکھیا کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولن دے جنہ نہیں ویکھیا کہندے ساڈے ورگا جنہ ویکھیا ہے او کہندے نے کہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر خدا دے بعد اگر کوئی ہے تو بس مصطفیٰ دی ذات ایتے تے پیر میر علی شاہ ویکھ کے آکھدے نے کوئی مثل نہ جانی دی تسی حولا اولا سبحان اللہ بولی جاؤ کوئی مثل نہ جانی دی تے رب آپ قسم کھاوے
ओदी चढ़दी जवानी दी ते आप फरमाते ने कोई मिसल न ढोलन दी चुप कर मेरे अली इथे जाओ नहीं बोलन दे गुसल कीता आए मखतून पैदा होए नाफ बुरीदा पैदा होए कोई अलाइश दुनिया दी रब ने अपने महबूब दे बल्कि अपने महबूब दे मां दे भी करीब नहीं आवन देती नबी पाक दे दादा जान फरमाते ने कि उस वेले मैं काबे दा तवाफ करदा सी अम्मी फरमाती हैं जदों दुनिया ते आए ना ते मैं वेख्या ते हजूर सजदे दी हालत विच सन सजदे दी हालत आउंदे सजदा आप फरमाती हैं लब भी पहल दे कन ला के सुनिया ते आवाज आई रब्बे हबली उम्मती अच्छा भाई उम्मत ते रसूल दी होंदी है ना लोग कहते हैं 40 साल बाद जब हजूर ते पहली वही आई ना जिबरील लैके तो हजूर नूं उस दिन पता लगा मैं नबी हां पहले नहीं सी पता वो जलिया अपने ईमान दा किधरे इलाज करा ते उन्हां ते जमदे पैदा होंदे ही उम्मती आख्या ते उम्मत है सी पता है सी मैं रसूल हां ते उम्मत है ना पता सी मैं रसूल हां ते उम्मत है ते जे पता ही ना होंदा ते मैं रसूल हां ते फिर रब्बे हबली उम्मती दियां पैदा होंदियां दुआवां क्यों कीतियां इत्थे ते नबी पाक दी अम्मी फरमादियां हजूर मेरे शिकम च सन ते मैं मक्के दे पत्थरां कोलों गुजरना ते पत्थरां चों आवाज आउणी अस्सलामु अलैकी या उम्म रसूलुल्लाह रसूलुल्लाह दी अम्मी सलाम होवे अच्छा हजूर अजे मां दे पेट च ने ते पत्थरां नु पता रसूल दी मां ते रसूल नहीं पता मैं रसूल भाई पत्थरां नु पता नबी दी मां ते नबी नु नहीं पता मैं रसूल हां अम्मी फरमादियां ने आउंदी ही उम्मत नु याद कीता हा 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 आए ते उम्मती रब नु शबे मेराज मिलन गए ते अल्लाह फरमाया सोने अज मंग जो मंगने आख्या उम्मती ते जदों कब्र च रखया ना ते हजरत कुसम बिन अब्बास मेरे नबी दे चाचा अब्बास दे बेटे फरमाते ने मैं आखिरी बंदा जरा नबी पाक नु कब्र च रख के बाहर निकलिया सा फरमाते ने जदों कब्र च निकलने लगा तो मैनू ख्याल आया एक बारी फिर ना आखिरी वाली सरकार दी ज़ियारत करा फरमाते ने मैं कब्र च उतर के हुजूर दे चेहरे तो कपड़ा हटाया ते लपे हिलदे सन सरकार दे मैं कन ला के सुनिया ते आवाज आ रही उम्मती नबी आवे ते उम्मती जावे ते उम्मती आखे ते उम्मती वड्डा होके पुछदा नबी दा मिलाद मनाउणा किथे लिखिया इन्नी शर्म नहीं आउंदी ओ नबी ते हर साल नाल तेनू याद करे ते तू पुछे नबी दा मिलाद मनाउणा किथे लिखिया ए महफिल च बंदा आखिर ते आवे ते ओनू बैठण दी जगह किथे मिलदी है आखिर ते तेरा मिलाद मनावन नु जी नहीं करदा आया तू सारियां उम्मतां तो बाद च ते मुहम्मद दे सदके जन्नत च तू सारे तो पहले जाना है अजे भी पूछना नबी दा मिलाद मनाउणा किथे लिखिया कि मैनू पट्टी साहब ने आख्या आखिर ते जाके मैं इंशाअल्लाह इन्हां दी दो फरमाइशां मुख्तसर अर्ज करनी है इसे जिमन जर्द कर देवांगा आला हज़रत फाज़िल बरेलवी ने जदों तखय्युल च नबी नू पहली बारी सजदा करदियां वेखिया ते आला हज़रत फरमाते ने पहले सजदा रोज़े अज़ल से दुरूद के पहले सजदा रोज़े अज़ल से दुरूद और यादगारी उम्मत पहला औंदियां मेरे नबी ने उम्मत नूं याद कीता नबी पाक दे दादा जी फरमाते ने सवेले मैं काबे दा तवाफ कर रहा फरमाते ने मैं वेखिया काबा मुकाम इब्राहिम वाल झुकिया जावे उधर ही नबी पाक दा घर सी फरमाते ने मैनू ख्याल आया सारी कायनात काबा तेरे सामने झुकदी है तू किदे वाल झुकी जा रहा है फरमाते ने काबा भी पिया झूमदा है ते आला हज़रत फाज़िल बरेलवी फरमाते ने तेरी आमद थी के बैतुल्लाह मुजरे को झुका तेरी आमद थी के बैतुल्लाह मुजरे को झुकाओ तेरी है बत्ती के हर बुत थर थरा के गिर गया
ادھر سیدہ آمینہ نے کہ بچی نو بلایا فرما دیا بچیے جلدی جا کے دادے نو بلا کے لے کے آؤ بچی دوڑ کے کعبے دے اندر گئی کہنے لگا جی کہنے لگی بابا جی جلدی آیا جائیں اللہ نے بڑا سونا پتر آیا تا کیتا ہے سابو سرا والے قرب و جوار دے ہونے والے بڑے رہا جائے 90 سال دا بابا ہوئے او دے 10 پتر ہون تے 10 جو چھوٹا عبداللہ ہوئے سونا عبداللہ ہوئے لاڈلہ عبداللہ ہوئے او عبداللہ 25 سال دی جوانی جو دنیا تو ٹر جاوے شادی دو 3 مہینے بعد او عبداللہ دنیا تو ٹر جاوے تے عبداللہ نو رب محمد ورگا پتر دے بے دادے نو کیویں دے چاہ چڑے ہونگے نبی پاک دے دادا جی روندے اپنے گھر والے آ رہے فرما دینا جدو میں گھر وچ آیا دروازے کل پہنچے انج کسے جی میں میرے سینے تے دھکا مارے آئے فرما دینا دھکے نہ مارو میرا پتر آیا ہے میں ویکھنے آیا ہاتھ پہ گیا بھی تو یہ آواز آئی جی پترا تو آڈا یہ ویکھ دے رہے آ جائے پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن تکبیر دونوں ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق شیر بن کے نعرہ حیدری آستانہ لیا چورا شریف آستانہ لیا چورا شریف جیوے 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 اجے عرشیاں دیواری نبی کریم دے دادا جان جدو اندر گئے سنو بچپنے مصطفیٰ جا کے فرمان لگے لے آمینہ بیٹی میرا پتر میری کوچ دے دے سید آمینہ دے سر تے پیار دیتا نبی پاک دی امی جان نے کملی والا چکے جدو دادے دی گودی چ رکھے نا تے ماں زاروں کی تار رو پئی حضرت عبدالمطلب نبی کریم دے دادا جی فرمان لگے آمینہ را پتر دے لوگ خوشیاں منا دے دھیے تو کیوں رونی ہے عرض کر دیا بابا میں نے عبداللہ بھی یاد آئی ہے اج میں نے عبداللہ بھی یاد آئی ہے ٹر گیا سانو اکلیاں چھڑ کے آئے تے پا گئے وچ فکراں پاٹی لیر پرانی واگوں تے ٹنگ گئے وچ جکراں تے دنیا ڈاڈی اسیاں مڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاؤن محبوب جنا دے اُنہ جوں دے تے نہ مر دے سیدہ آمینہ رو کے کہنے لگی بابا رونی آؤ میرا محمد جم دیا یتیم ہے میں رونی آیا ابو کنو آکھیں گا میں رونی آ کدے سینے تے سویا کرے گا کون دیا مٹھیاں گلاں سنیا کرے گا انگلی پڑھ کے کون ٹرے گا انہوں کھڑونے کون لگے دے گا کون دن لاڑ کرے گا انہوں سہرا کون کرے گا سیدہ آمینہ رون لگ پہیاں کمرے دنوں کرچے آواز آئی آمینہ روئینا اے محبوب ساڈا آئے اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حتیم جو سلاؤ دیواں گا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا انگلی دے اشارے تے درختن ٹور دیواں گا اے دا مٹھیاں گلاں جی کرے گا پتھرانل کلمے پڑھا کے گلاں کرا دیواں گا اے دا کھیڈن جی کرے گا میں چن کھڑونا بنا دیواں گا اے دا سیر نو جی کرے گا میں اپنے عرشاں تے بلا
وفا ایدی یتیمی نو آسرے میں دے مانگا اسی دے مانگے دی یتیمی نو آسرے نوجوانوں پھر سرور کائنات اپنی ماں دی گودی چاہے او طائف تو تھوڑا جا ہور سفر کریے تے گیا ہوندے کہ بنو سعد قبیلہ اس بنو سعد قبیلے وچ ایک عورت ہے جدا نام ہے حلیمہ سعدیہ حلیمہ سعد قبیلے دی سعدیہ اما حلیمہ فرما دیا انہوں دینہ جو میرے علاقے چ بارش نہیں ہو رہی قحط پہ گیا محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے لکھیا کہ سبزہ نہیں ہو گیا تو لوگ درختان دے سکے پتے کھا کے گزارا کر رہے علامہ صفوری نے بھی لکھیا اما حلیمہ فرما دیا کہ میرے گھر بچ عجیب معاملات نے آپ ارشاد فرما دیا کہ میرے تے انہاں دنوں چ پے در پے مصیبتاں نازل ہو رہی ہے بارش نہیں ہو رہی قحط بھی پہ گیا کھاون نو بھی نہیں ملدا آپ فرما دیا کہ میری اونٹنی دی لت ٹوٹ گئی انہاں دنوں چ اللہ نے اونٹنی نو بچہ بھی عطا کر دیتا آپ فرما دیا او بھی پریشانی میری گدی بھی کمزور ہو گئی نہ کھاون دی وجہ تو فرما دیا انہاں دنوں چ اللہ نے منوں بھی پتر دے دیتا تے میرے چ نہیں طاقت ہی نہیں کچھ کھاندی نہیں تے پتر نو دودھ کتھوں پلاواں میرا خاوند حارث بھی بیمار ہو گیا پے در پہ اما حلیمہ فرما دیا میرے تے مصیبتاں نازل ہو رہی ہیں پر میں رب دا شکر ہی کری جاواں شکر ہی کری جاواں آپ فرما دیا میں رات لٹی تے میرے مقدر جاگ پہ میں سو گئی تے مقدر جاگے تے ایک وڈیرا جہا سونا خوبصورت بابا میرے خواب چاہ کے کہہ لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا آپ فرما دیا میں خواب پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا انہیں دودھ تا پیالہ بھر کے میں نے پلایا میں ایک کوئی گھونٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئی اما حلیمہ بڑی خوش ہو کے تے بابے نے فرما دیا وے بابا تو کون ہے بابا کہنے لگا حلیمہ میں او تیرا شکر ہاں جڑا غریبی وچ بھی رب دا کری جانی ہے میں تیرا شکر ہاں اللہ نے قرآن مجید فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اللہ فرماتا شکر بہتا کری جا میں تینوں نعمتاں بہتیاں دیندہ جاواں بس شکر کر دی عادت پالا شکر کر میں تینوں اور زیادہ دے وہاں اما حلیمہ فرما دیا میں صبح اٹھی تے بڑی خوش میرے دل چ میرے جسم چ غم تے دکھ تے بھوک تے دکھ کچھ بھی آپ فرما دیا کہ میرے محلے دیاں عورتاں جاریاں سن مکے بچے امیراں چودھریاں دے لہر کے پالن واسطے میں اپنے خامد نے مشورہ کیتا کہ اسی غریباں تے ہوئے نہ تے اسی بھی اس بار کوئی امیر بچہ لیا کے پالیے ساڑا بھی گزارا ہو جائے ہن میں وضاحت دے دے میں تھوڑی لوگ اپنے بچے اما حلیمہ دے قبیلے چ پالنا پسند کر دے سن اودیاں کئی وجوہات سن میں جدو پہلی بار اما حلیمہ رضی اللہ تعالی عنہ دے گھر دی زیارت کرن گیا نا الحمدللہ میں ہر سال سائیاں دی مہربانی کے اما حلیمہ دے گھر دی زیارت لی حاضر ہونا مکے چوں میں جدو پہلی بار مکے تو ٹورے نا سواری تے دیکھا مکے چ اتنی شدید گرمی پر اما حلیمہ دے جدو اسی علاقے پہنچے تے اتنے شدید ٹھنڈ آکھیا واقعی نبی پاک دے دادا جی نو اپنے پوترے نال بڑا ہی پیار سی آکھیا سونیا تیریاں جدائیاں تے برداشت کر لواں گا پر تینوں مکے دی گرمی نہیں لگن دیواں گا اے جویں ساڈے پاکستان دے لوگ ساڈے علاقے دے لوگ گرمیاں دی چھٹیاں ہوندے امیر لوگ مری جاندے نے گلگت چلے جاندے نے یا کسی بھی سرد علاقے چھٹیاں مناون آج بھی عربی لوگ گرمی شدید ہو جاوے تے اپنی چھٹیاں گزارن یا گرمیاں دے دن گزارن طائف دے علاقے چ یا اما حلیمہ دے بنو سعد علاقے دے قربے چ جاندے نے ٹھنڈا علاقہ ہے ایک تے لوگ اپنے بچوں اس علاقے چ پال دے سن کہ بچوں دی صحت ٹھیک رہندی سی کیونکہ علاقے دی آب و ہوا بڑی بہت خوبصورت ہے دوسری وجہ سی کہ اما حلیمہ دے علاقے دے دو لوگ عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن عربی بڑی سونی بول دے مٹھی زبان لوگ چاندے سن کہ چونکہ اس زبان دانی دا دور سی شاعری دا زمانہ سی لوگ چاندے سن کہ ساڈا بچہ مٹھا بولے
ایک دن حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ میں بھی عربی تے تسی بھی عربی ہو پر یا رسول اللہ اساں گل کرنی ہوئے تے جملہ زیادہ بولنا پہندے لفظ زیادہ بولنے پہندے الفاظ لمبے بولنے پہندے پھر جا کے اسی اپنا جملہ تے اپنا معافی ضمیر عرض کرنے ہاں تسی 2-4 لفظ بول دیو تے او دے اتنے معنی ہوندے نے اتنے مفہوم ہوندے نے اتنی فصاحت بلاغت کس طرح نبی کریم نے فرمایا رب نے میں نے جوامع القلم بنا کے بھیجیا ہے حضور نے فرمایا تینوں نہیں پتا ابو بکر میں بنو سعد قبیلے چ پل کے آیا ہوں رسول کریم نے فرمایا میں بنو سعد قبیلے چ پلیا اس تو علاوہ بھی کافی وجوہات مگر میں عرض کر دیتا اما حلیمہ فرما دیا میں سویرے اٹھ کے اپنے خامد حارث نہ مشورہ کیتا کہ چلیے کوئی امیر دا بچہ لیا کے پالیے آپ فرما دیا سواری ٹوری نہ آپ فرما دیا کہ میں اپنے شوہر نو نال لیا اپنا بیٹا عبداللہ دودھ پیندا شیر خار بیٹا نال لیا اپنی گدی تے سامان رکھیا تے اونٹنی او جدی لات ٹوٹی سی تے اسی سواری کر کے تے ٹورے گھروں آپ فرما دیا کہ اسی 5 روحاں کروں نکلے 9 میرے قبیلے دیاں عورتاں وہ اگے گزر جاندی ہیں میری اونٹنی تو ٹریا نہیں جاندا بھکھاں دی ماری فرما دیاں میں پیچھے رہ جاندی ہیں او مینوں ملاندیاں میں پھر پیچھے پھر رک کے ملاندیاں میں پھر پیچھے رہ جاندی ہیں آخر مینوں چھوڑ کے چلیاں گئیاں تے میں اینا لیٹ ہو گئی کہ او مکے جو امیراں دے بچے لے کے باہر نکلیاں تے میں مکے داخل ہو رہی دل تے اوتھے ہی ٹوٹ گیا کہ امیراں دے بچے تے اے لے گئیاں میں کی کراں گا محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماندے نے رواج ایسی کہ عورتاں آ کے تے دائیاں آ کے کعبے دے صحن وچ بیٹھ جاندیاں نے جنوں دائی دی ضرورت ہوندی اپنی من پسند دائی آ کے کعبے چ لے جاندا ہے اما حلیمہ فرماندی جدوں میں مکے پہنچی تے ادھی رات دا ویلا سی میں کعبے چ آئی تے بندہ پرندہ کو نہیں اندھیرا ہے اما حلیمہ رو پئی ہر میں کعبہ دے دروازے چ کھلو کے کعبے ول ویکھیا تے اما حلیمہ رو کے کہن لگی وے کعبے والیا یہ کنج ماڑا بنائے تے مقدر بھی ماڑا ہی بنا دیتے نہیں اما حلیمہ رو پئی اما حلیمہ نے کعبے دے پردے پھڑ کے عرض کی تھی کعبے واؤں لیا بڑی دوروں آئی عرض کر دیا نے کعبے واؤں لیا بڑی دوروں آئی اما حلیمہ رو کے شکایتاں بھی کر دیئے تے عرض کر دیا میں کعبے واؤں لیا میرے علاقے چ بارش نہیں ہو رہی میرے علاقے چ قید پہ گیا عرض کر دیا ربا میرا خامد بھی بڑا بیمار ہے رو کے کہہ دیا میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی میرے جنی طاقت نہیں اپنے پتر نو دودھ پلاؤں علاوہ رو کے کہہ دیا کعبے والے بڑی دکھا دی ماری آئی اما حلیمہ نالے روندی نالے جھولی پہلا والے فرما دیا کعبے والے میں بہتا نہیں مگ دی میری جھولی چک رحمت قطرائی پاؤں دے کعبے چی آواز آئی حلیمہ رونا تو تے رحمت قطرہ پہ مگنی ازاں دعا جہانا دی رحمت تیری جھولی چپا کے ٹورنا دو جہاں دی رحمت تیری جھولی چپاوان دا پروگرام بنایا اما حلیمہ رو کے کہنے لگی ربا میرے بل دیان کر کائنات چ میرے جنہ غریب کوئی نہیں فرشتے دی آواز آئی رونا وہ آ گیا وہ جنہ امیر ہی کوئی نہیں اما حلیمہ فرما دیا میں کعبے دا پردہ پھڑ کے دعا دی رات ویلے پہ کراں تے پیچھے آواز آئی کوئی دائی ہے آج ادھی رات ویلے کوئی خلاف معمول دائی لینا ہے اما حلیمہ فرما دیا میں کعبے دے پردے پھڑے تے میں انج کر کے بیکھے تے او ہر میں کعبہ دے دروازے چ نا او ایک بار بابا بڑا سونا جا بابا کھڑا اما غریب نہیں سی نا دوڑ کے قریب گئی کہنے لگی جی میں دائی ہاں جی بابا جی فرمان لگے تیرا نام کی ہے آخے جی حلیمہ تیرا قبیلہ کیڑا آخے جی میں او بنو سعد قبیلے چ آئی ہاں تے بابا جی فرمان لگے حلیمہ حلم چ نکلیا سعدیہ سعد چ نکلیا تے گلاں تے دوویں ٹھیک نے بابا جی نالے نہ مسکرا رہے اما حلیمہ فرمان لگیاں بھائی بابا تیرے ماتھے دا میرا آب ویکھاں راتاں جاگن والا لگنا ہے تیرے چہرے دا نور ویکھاں کعبے دا متولی لگنا ہے
تیرا لباس ہے کا چودھری لگنا ہے بے بابا میرا نام پوچھ کے ہنسیا کیوں ہے بابا جی فرمان لگے بی بی میں ہنسیا ہوں نہیں میں تیرے مقدروں تے ناز پیا کرنا میں عبدالمطلب کعبے دا متولی آؤں میں قریش دا سردار آؤں بی بی آج دل گزرے میں کعبے دا تباہ پیا کردا سا میں نو کعبے چوئی آواز آئی عبدالمطلب اپنا پوترا کسے نو نہ دیویں تائیاں بڑیاں اونگیاں پیچھے کماڑی جی حلیمہ ہوندیا او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچیا ایمان بڑا پکا لکھ کے دو اما حلیمہ انج موڑ کے نا تے کعبے وال ویکھیا تے آ میرے وال ویکھیا انج ہاتھ جوڑ کے کہندی ہیں جی منو معاف کریا جے تساں مینوں ہی ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے میں جے مکے آئی نہیں تو میرے نادیاں دماں بھی پہ گئی ہوں میں ہی ماڑی ہاں میرے مقدر نہیں ماڑے بابا جی فرمان لگے چلیے حضور دے دادا جی اما حلیمہ کہندی جی چلیے ہن مکے دی گلی چ اما حلیمہ فرما دی حضور دے دادا جی اگے اگے تے میں پیچھے پیچھے جا رہی اما حلیمہ فرما دیا میرے کنا چ آواز آ رہی ہیں واہ واہ نی حلیمہ ہولا بولے او واہ واہ نی حلیمہ تیرے تے آج کرم کمایا جانا ہے واہ واہ نی حلیمہ تیرے تے آج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری گودی وچ او گوہر پایا جانا ہے اما حلیمہ فرما دی گلیاں چو گزر دے گزرے ایک گھر آیا تے حضور دے دادا جی ادھر چلے گئے تے میں گلی چو کھڑی آپ فرما دی کہ میں جدو گلی چو کھڑی تے میں پیا خیال کرا کہ گھر بھی بڑا بڑا ہے تے حویلی بڑی بڑی تے چودھری تے محل تے کیا بات ہے تے آکھاں گی پوترا پالن دا انہیں پیسے لینے نے انہیں بکریاں تے انہیں تحفے بھی لاواں گی امیران دا بچہ ہے چودھریاں دا پوتر ہے قبیلے دے سردار دا پوتر ہے تے انہیں پیسے لاواں گی اندرو سید آمنہ دی آوازی حلیمہ اندر آجا اما حلیمہ فرما دیا جو ہی میں ویڑے چ قدم رکھا تھے میں جو ویکھا تھے ویڑا نور نالا نور اما حلیمہ فرما دیا ویڑا نور نالا نور تے میں نو خیال آیا اینا نور تے او کتھے وے جدے لی میں آئیا اما فرما دیا میں ویکھا تے او جھولا تے جھولا پہ آیا پی جھولے تڑپ جاؤ گے ساری رات تڑپ دے رہو گے اما حلیمہ فرما دیا نے جدو میں ویکھے نا پنگوڑے والتے میں حرار رہ گئی ویڑے چے جنہ نور ہے نا سارا پنگوڑے چے پیا نکلتا ہے اما حلیمہ فرما دیا میں ٹوری ٹوری پنگوڑے دے قریب آئی نالے میں نو خیال پہ آوے نی حلیمہ نیجی دے ویڑے دا حال ہے او دے چہرے دا کی حال میں گاؤں اما حلیمہ فرما دیا میں پنگوڑے دے قریب آئی اپنا گھٹنا لگا کہ میں پنگوڑا رکھیا انہیں حدی نوجوانو سیرت نگار لکھ دینے سبز کالا یا سفید رنگ دا کپڑا میرے نبی دے رخ انور تے حضور نیند پہ فرما دے ہلکی ہلکے خرابیاں دی آواز پہ آوے اما حلیمہ فرما دیا نے میں بیکھے کپڑے چ نور دیاں لاٹا پیاں باہر نکل دیا نے فرما دیا جڑے بلے میں گودی چکیا گودی چکیا تے جدو چکیا حلیمہ نے ایک گودی چکیا حلیمہ نے اے سونے دا ناسن کے یہ سر چک لے یتیمہ
اما حلیمہ فرما دیا کہ نور دیاں لاٹاں قبرے چوں نکل رہی ہیں تے آپ فرما دیا مینوں خیال آوے نہیں حلیمہ عمرے کنا کچھ سونا ہوئے آپ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ پہ کمب دے اس طرح کر کے نہ فرما دیا میں کمب دے ہاتھاں تے دھڑک دے دل نہ جدو سونے دے چہرے تو کپڑا چایا نہ تے میں تے دل پھڑ کے ہی بہ گئی ایڈا سونا ان اما حلیمہ ویکھی جاندی نالے کہندی کہ ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کہ پھبن وہ سناؤ کہ سخن مورا پھونک دیا سب تن من دھن اما حلیمہ سرکار نو ویکھتے اپنے آپ نو کہن لگیاں نہیں حلیمہ تو ویکھ دی سن تے سوچ دی سیں میں آبی لواں گی سونا ویکھ کے کہن لگیاں نہیں حلیمہ جنوں اے لب جائے انہیں رب تو ہور کی لینا انہیں کی لینا رب تو جنوں آپ سونا مل جائے سرکار نو سینے لگا کے نا تے اما حلیمہ ہوں روئی جا رہی سیدہ آمنہ فرما دیا نے حلیمہ میرے کو لہ جا اما حلیمہ فرما دیا میں سیدہ آمنہ کل جا کے جدو بیٹھی نا تے حضور دی امی فرما دیا نے حلیمہ میرا پتر ہے یتیم ہے تے ان پالن دا کی لینا حلیمہ ہاتھ جوڑ کے کہنے لگی آمنہ گلی چتے بڑا کچھ سوچ رہی سا آوی لواں گی تے سیدہ آمنہ فرما دیا ہن کی خیال ہے فرما دیا تیرا پتر وے کہ ایک کوئی خیال ہے ہن مال نہیں چاہی دا بس تیرا لال چاہی دا سونا میں نو دے دے اما حلیمہ پھر 3 دن حضور دے گھر رہی ہیں انہاں 3 دنہ وچ نبی پاک دی امی جان نے جدو دسیا نا کہ حلیمہ جدو یہ سونا میرے شکم چاہیا تے پھر نبی منو ہر مہینے مبارکہ دینا ہوتے سی خواب وچ ہر مہینے کوئی نہ کوئی نبی آندا سی جانور میرے نال پیار کر دے سن تے درخت جھوم جاندے سن تے پتھر سلامہ کر دے سن تے بت چیخاں مار دے سن جدو او سارے تے پھر ولادت دے معجزات جدو سیدہ آمنہ سنائے نا تے اما حلیمہ کہندی مینوں خیال آیا نہیں حلیمہ کیڑا ویلا ہوئے تے سونے نو گھر نہ لے جاؤں سونے نو گھر لے جاؤں 3 دن دے بعد جدو اما حلیمہ ٹری نا سیدہ آمنہ نے روندیا محبوب نو ودیا کیتا نوجوانوں اما حلیمہ فرما دی جدو گوچ لے کے حضور نو گلی چ نکلی تے او اونٹنی جدی لات ٹوٹی تے گلی وچ بند کے ایسا تے میرے خامد حارث قریب کھڑے روایات چاندہ کہ جدو اما حلیمہ حضور دے گھروں نکلیاں تے اس اونٹنی نے سانس تے سانس چ ہوا تے ہوائی چ نبوت دی خوشبو گئی نا تے سر چک کے نا تے اونٹنی کہنے لگی کہ تیرے اوئی تے نہیں آ گیا وہ جدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے جدو حضور نو اما حلیمہ دی گود چ ویکھیا تے اونٹنی نے کعبے ول منہ کر کے 3 باری سجدہ کیتا تے کہنے لگی جڑے منہ نال تیرا شکر ادا کرا مینوں کی پتہ سی میں کوجی دی سواری لی نبیاں دا دولہ پہ آیا ہوندا ہے اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا میں اونٹنی دے قریب آئی نوجوانوں میری ملت دے نوجوانوں او جڑی اونٹنی تے 2-4 گھڑیاں میرے نبی بیجے او جانور تے اونٹنی نو پتہ لگ جاندہ کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے تے جڑی ماں دے شکم چ 9 مہینے وسیا وہ ماں نو نہیں سی پتہ کدھر منہ کر کے سجدے کرنے نے لوگ کہندے نے کہ نبی دے ماپے مسلمان نہیں سن او بتاں نو سجدے کردے سن معاذ اللہ توبہ استغفار وہ جڑے جانور تے نبی بیجے انہوں پتہ ہے کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے تے جڑی ماں چ 9 مہینے وسیا پھر وہ بھی تے کعبے والی منہ کر کے سجدے کر دی ہو گئی نا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ بڑی میٹھے جی گل لکھی آپ فرما دے کہ اما حلیمہ رضی اللہ تعالی عنہا آپ فرما دیا میں نے اچانک خیال آیا کہ لوگ تے دور دور کعبہ ویکھن آندے نے تے حلیمہ مکے سبب نہ لائیں تے جاندی واری کعبے دا طواف ہی کر جا آپ نبی کریم نے گوچ اٹھا کے تے کعبے دا طواف کیتا طواف کر کے فرما دیا خیال آیا حجر اسود دا بوسا بھی لے جاواں فرما دیا جدوں ادھر گئی تے میں ویکھیا تے رش بڑا خیال آیا بچہ میری گود وچ دھکا لگے گا تکلیف ہوے گی تے میں او نکر چ بیٹھ جانی ہاں جدوں تھوڑی دیر رش کاف تھوڑا ہوے گا پھر چم لواں گی آپ فرما دیا میں جے بیٹھی ہاں
تے حجر اسود نے اپنی جگہ تو ہلنا شروع ہو گیا. قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ فرماتے نے حجر اسود دائیں بائیں بائیں دائیں لہندا چڑھدا دکھن پہاڑ ہل کے نہ اپنی جگہ تو اکھڑیا تے پتھر نے دوڑ لگا دیتی. پتھر دوڑے حجر اسود دوڑدا لوگ چومن والے پیچھے پیچھے تھے حجر اسود آگے آگے. حجر اسود آ کے اماں حلیمہ دی گود وچ آ کے نا تے حضور دے ہونٹ چوم کے کہن لگا او لوگو تہاڈا حج مینوں چوم کے ہوندا میرا حج محمد چوم کے. ہاں سرکار بھی حجر اسود چوم دے سن نا. تانوں یاد ہے نا حضرت عمر فاروق نے حجر اسود وال ویکھ کے فرمایا سی میں تینوں کدے نہ چومدا تینوں اس واسطے چومنا تینوں میں حضور نوں چومدیاں ویکھیا ہے. اسی بھی چومنے نا حجر اسود. اللہ سارے توفیق دے. اسی اس طرح چومنے نا اس طرح ہاتھ رکھ کے کعبے دی دیوار تے. حضور بھی انجی چوم دے سن مگر فرق ہے اسی چومن لئی ہونٹ رکھنے. حضور ہونٹ رکھ کے فرما دے سن دنیا تے آ جاندی ہے تیرے کولو کیڑا آیا جانا لے میں ہی آ جانا. ہونٹ اوپر رکھ کے فرما دے سن لے چوم لے چوم لے. تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولیو کیونکہ ایتھے تساں بولنی کوئی نہیں. صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو پوری تقریر چ تساں روند ماریا. وہ میں رحیم یار گاں گیا تو میں آخیا روند نہ مارو. وہ کہنے لگے روند کی ہوندا تانوں تے پتہ تسی ماردے رہندے روند نہ مارو تے ہاتھ چک کے سبحان اللہ بولو بھائی. بکلاں کھول دیو خیر کوئی نہیں ایڈی جے سردی نہیں. عشق رسول دی آخیا گرمی پیدا کرو ہور اچھا اچھا جا بولو سبحان اللہ. وہ میرا ایک بیلی کہنے لگا جدو تسی شہید دی فضیلت بیان کر دیو میرا دل کردا میں شہید ہو جاواں. میں کہتے جاندہ نہیں کہندا سنیا مار دین دے نے. کئی شہید انج دے بھی ہوتے تسی چاہندے انج دے شہید بن جائیے بھائی. شہید ہو کے جنت لب دیے تو سبحان اللہ کہو گے تو ثواب ملے گا. اچھا بولو سبحان اللہ. میرے سائیں تاجدار چورا شریف فرماتے نے پٹھ پوے او سونا جڑا کناں نو کھاوے. ابھی بھی بہن نے کناں چ والی پائی ہوئے نا سونے جتے کن گل جاوے تو والی لا کے اتار کے کہہ دیے پٹھ پوے سونا جڑا کناں نو کھاوے تے پٹھ پوے او زبان جڑے نبی دا ذکر سن کے سبحان اللہ ہی نہ بولے. جڑی سرکار دے ذکر تے سبحان اللہ ہی نہ بول سکے. میرا ایمان کہندہ بابا بلے شاہ نے تائیاں فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے تیرا لوکی حج مکے نو جان دے میں مکھ ویکھا تیرا. اس وقت بھی کہندا ہوئے گا لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھا تیرا. اما علیمہ فرما دیا حضور نو لے کے کعبے جو نکلی تے اونٹنی میں پیچھے بیٹھ گئی تے میرے خامد حضرت حارث اگے بیٹھ گئی. اے اما حلیمہ دے شوہر حضرت حارث سعدی سعد قبیلہ رضی اللہ تعالیٰ جی اما حلیمہ سعدیہ اے حارث سعدی ایک واری نا مکے آئے حضور نو ملن تے مکے دے کافر کہنے لگے حارث آ ویکھ لے تیرا پتر محمد کیویں دیاں گلاں کردا ہے. آپ نے فرمایا کی کہندے نے کہنے لگے اے کہندا جی مر کے پھر زندہ ہونا قیامت آنی ہے تے اللہ نو حساب دینا. بلا جڑا بندہ مر جو زندہ ہو سکدا ہے اینو پوچھنا کیویں دیاں گلاں کردا ہے. آپ فرماتے نے میں پوچھ کے آنا. حضرت حارث جدو حضور کو لائے نا تے کہنے لگے محمد بیٹا تسی کیویں دیاں گلاں کردے ہو مکے والے دشمن بن گئے نے تے اے کہندے نے تسی کہندے ہو قیامت دا دن آنا تے او کیویں آ سکدا ہے بندہ مر کے زندہ کیویں ہو سکدا ہے. نبی کریم فرمان لگے ابو جی جدو قیامت دا دن آنا نا تے میں تہاڈا ہاتھ پھڑ کے نہ اس دن تے پھر کہنا ابا جی آ ویکھ لو آ دن ساجے جدیاں میں خبراں دیندا سا. اچھا حضرت حارث سعدی کلمہ پڑھ کے گئے نا تے ساری زندگی لوگوں نے پتہ کی کہندے ہوندے سن میرے پتر محمد نے آکھیا میں تہاڈا ہاتھ پھڑ کے دساں گا قیامت والے دن کہ آؤ دینے کہ جدیاں میں خبراں دیندا سا تے جے میرے پتر نے قیامت نوں میرا ہاتھ پھڑ لیا نا تے جنت تو پہلے تے نہیں چھڑنا. سبحان اللہ. کیونکہ لجپال پریت نو توڑ دے تے جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں. اے او حضرت حارث نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رضائی والد رضائی باپ جو اما حلیمہ حضور دی رضائی والدہ نے
اما حلیمہ فرما دیا حارث آگے بیٹھ گئے، میں حضور نے گوچ لے کے پیچھے بیٹھی، اٹھاتے نے تے اونٹنی اٹھ رہی نہیں۔ اتر کے نا حضرت حارث تے اونٹنی نو درہ مارن لگے، کوئی ڈنڈا مارن لگے۔ نبی پاک دے دادا جی دور تو پہ ویکھ دے سن، فرمان لگے حارث نہ ماری نہ ماری۔ حارث کہہ لگے حضور اٹھ دی نہیں۔ آپ حضور دے دادا جی فرمان لگے تینوں کلیا میں آ کے دس نہ اٹھ جاوے گی۔ حارث کہنے لگے جی یہ اونٹنی میری ہے کہ تواڈی ہے؟ حضور دے دادا جی قریب آ کے فرمان لگے اونٹنی تے تواڈی ہے تے پوترا میرا ہے کہ تواڈا ہے؟ آکھے جی پوتا تے تواڈا ہی ہے۔ حضور دے دادا جی فرمان لگے پھر حلیمہ انہوں لے کے پیچھے نہ بیٹھ، اے آ جاوے کسی نبی نو بھی اگے ہون دی جرت نہیں ہوندی، انہوں لے کے اگے بہ جا، اونٹنی ادب وچ آپ ہی اٹھ کے کھڑی ہو جائے گی۔ ہن اما حلیمہ فرما دیا میں حضور نو لے کے اگے بیٹھ گئی تے میرے خامد حارث پیچھے بیٹھ گئے۔ اما فرما دیا میرے خیال ذہن چ آوے کہ میریاں سہیلیاں جب 3 دن گزریا مکیوں ٹر گئیاں بچے لے کے تے حلیمہ بہت پیچھے رہ گئی ہے، کلیاں ہی جانا پینا ہے۔ آپ فرما دیا میں وچار پہ کراں تے اچانک میں ویکھیا میری گوچ نا نبی پاک نے عبداللہ دے گورے گورے ہاتھ نکالے تے اس طرح کر کے نا سرکار نے تے ڈاچی دیاں مہاراں پکڑ لیں۔ اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا وے سونیا وے ماہیا وے محبوبہ وے لجپالا تو ایڈا نازک تے میں تے غریبنی رسیاں وٹ وٹ کے باغا بنائیاں نے تے سونے تیرے ہتھاں نو کدھر تکلیف نہ ہوئے۔ اما حلیمہ فرما دیا میں انج کر کے حضور دا ہاتھ مبارک پکڑ کے نا تے مہار چھڑائی تے میں گوچ ہاتھ رکھیا نا تے حضور انج میرے ول ویکھیا۔ اما فرما دیا میرے کول تے نبوت دا جلال ہی برداشت نہ آیا، میں ہاتھ چھوڑے سونے پھر مہاراں پھڑ لیاں۔ اما فرما دیا اس سے خیال دے پیش نظر میں اس طرح حضور دا ہاتھ چھڑا کے گوچ کی تب ان پھر حضور ویکھیا، میں پھر چھوڑ دیتا۔ تیسری باری حضور جو واگا پھڑیا میں چھڑان لگی تے حضور ویکھیا نا تے میں سمجھ گیا۔ اما حلیمہ فرما دیا میں سمجھ کی کملی والے پہ آنکھ دینے اماں کہ واگا تو بڑیاں پیچھے رہ جائیں گی، واگا میں نو پھڑا دے جے ساریاں تو پہلے نہ بجاواں محمد کون۔ میرے نبی نے جڑے ویلے باغاں پھڑیاں کہ اما حلیمہ دی ڈاچی دوڑ دی جا رہی، میرے آقا نے اپنی امت نو دسیا میرے غلاماں میں ٹوٹی لت والی ڈاچی دیاں باغاں پھڑ لواں تے پیچھے نہیں رہنے دیندا، آجا تو اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آ جاؤ، اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے کہ جنت وچ ساری امتاں تو پہلے نہ لے کے جاواں تے محمد دا کلمہ پڑھن دا کی اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے، پھر ساری امتاں تو پہلے جنت وچ جاویں گا۔ اما حلیمہ فرما دیا بس ویسے جدو مہاراں پھڑیاں تے سونے تے پھر ڈاچی دوڑی، صدقے جاواں تہاڈی سبحان اللہ تو علماء فرما دینے او ڈاچی جدو دوڑ دی سی نا تے اگے سبزہ کھان نو نہیں ملدا، ہونو قدم رکھ کے چک دیئے نیچے تو سبزہ اگ پیندا ہے۔ او لوگاں دے جانوراں نو کھان نو نہیں ملدا، محمد دی سواری دے پیراں تھلے پیا رولدا ہے۔ اما حلیمہ دی سواری دوڑی نا، سواری دوڑی، اما حلیمہ فرما دیا نے کہ ٹور دی سا ٹر دی نہیں، ہن روکنیاں رک دی روکنیاں رک دی نہیں، فرما دیا میری سواری دوڑ دی جا رہی تے ارد گرد تو آوازیں آ رہی ہیں، ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیا، ایک کون آیا۔ پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب پر، رب کعبہ دی قسم ہے جڑا بدبخت بندہ ہی کوئی نہیں ہو جڑا کھاوے محمد تے محمد دی نعت ہی نہ پڑھے، کو وفادار تے نہیں نہ پھر جڑا نبی دا کھاوے صدقے تے، میں قسم رب محمد دی ممبر رسول تے بہ کے قرآن دی آیت دے ذمہ چ کہہ رہا جڑا رات نو تو لنگر کھا کے سونا محمد دے صدقے کھا کے سونا۔ میں ڈھیر لگا دے میں تے قرآن دی آیتاں تے حدیثاں دے، مگر میں ایک جملے چ گل مکا دیتی جڑا رات نو تو لنگر کھا کے سونا ہے یہ صدقہ محمد دا کھا کے سونا ہے۔ تیرا نہیں دل کردا میں نبی دا میلاد پڑھا؟ نہیں دل کردا نبی دا میلاد؟ اکھیاں بند کر کے ذرا تصور کرو، ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیا، ایک کون آیا جدے
बहारा मुस्कुरा पईयां खिड़े ने फल ते कलियां हजारा मुस्कुरा पईयां अमालीमा दी सवारी दौड़दी जा रही ओ दाइयां जड़ियां 3 दिन पहले मक्खियों टुरियां ने अमालीमा दी सवारी छां करके कोलों गुजर गई एक दाई दूजी नु हाथ लगा के कहने लगी नी ऐ हलीमा गई है ओ कहने लगी हलीमा किथे ओदी सवारी दी दिला ते टुट गई ओ किधरे अजे मक्के फिरदी होवेगी एक बोल के कहने लगी नी पिछू ते हलीमा ही लगदी है एक आवाज दे के कहने लगनी हलीमा गल सुन जा अज हलीमा किदियां सुनदी है अज हलीमा दे अपने नाज ही वखरे ने एक आवाज दे के कहने लगी नी हलीमा अगे तू बुलांदी सी नहीं सा बोलदियां अज असी बुलानी तू नहीं बोलदी नी मके जो सवारी बदल आई है अम्मा मुड़ के परमादिया ने सेलियो सवारी ते ही पुरानी है मामा क्यों सवार बदल के ले नारे तकबीर उठाइए दोनों हाथ नारे रिसालत नारे रिसालत शेर बन के नारा आलिया चूरा शरीफ आस्ताना आलिया चूरा शरीफ जीवे जीवे अजे शाम न पई ते अम्मा हलीमा घर पहुंच गई नौजवानों अम्मा हलीमा ने जदों कखां दी कुल्ली वेखी ना ते अम्मा ने सवारी रोक ली हलीमा कुल्ली नूं वेखे कदे सरकार नूं वेखे ते रो के आखे मैं केड़ी सेज तेरे लिए सजावां या रसूल अल्लाह अम्मा हलीमा दे अथरू हुजूर दे चेहरे ते डिगदे एक बारी कुल्ली वाल वेखे ते एक बारी सोने वाल एक बारी कुल्ली वाल ते एक बारी सोने वाल वेख के आखे वे अरशां दे परौणिया वे मैं तेनू कित्थे लेके जाऊं मेरी ते माड़ी जी कखां दी कुल्ली आ अम्मा हलीमा दे अथरू हुजूर दे चेहरे ते डिगे अख खोल के मेरे करीम ने मां वाल वेख्या ते हाथ अपने ना जुबाने हाल चो फरमाया अम्मा क्यों रोई आख्या माड़ी जो होई फरमाया फिर रो ना मैं आया ही माड़े आई हां आख्या वे सोने मेरी अखां दी कुल्ली तू हुसन दी नगरी दा ताजदार मैं तेनू किथे बिठावां आख्या मैं कोई दुनिया दा सोना ते सोहनी जगह ते बह के सोना लगदा ना मैं ते रब दा सोना महबूब हां जिथे बह जावां जगह ही सोहनी बना देना अम्मा तो एक बारी कुल्ली च लैके जा ते जे खुदा दी रहमतां दे फरिश्ते रोज तेरी कुल्ली दा तवाफ ना करना हो ते मेरे आउंदा की फायदा है एक बारी अम्मा कुल्ली च लैके ते जा ए कुल्ली मस्त कलंदरां दी इथे जाती पा जाओ अज दी रात इथे कदम मुबारक पाके थे इनू अर्श बना जाओ अज दी रात बस फिर अम्मा हलीमा कुल्ली च लै गई सारी रात लोरियां देंदी गुजरी आला हज़रत वालिद मौलाना नकी अली खान रहमतुल्लाह अलैह फरमाते ने अम्मा हलीमा दी जड़ी गवांढन सी ना वो अम्मा हलीमा दी सकी भैन सी उन्हां दा नाम सी हजरत खौला हजरत खौला एक दिन अम्मा हलीमा को ला के फरमा दिया नहीं हलीमा भैन तू बड़ी अमीर हो गई फरमा दिया किवें तो कहनी अगे तेरे को इन्ने पैसे नहीं सुनाते कि रात को दीवे च तेल ही पा के बाल लवें नहीं इन्ना पैसे कितों आ गए सारी रात ही दीवा बाली रखनी है अम्मा हलीमा हजूर दे चेहरे तो कपड़ा चाह के फरमा दिया नहीं खौला मैनू कसम काबे दे रब दी जदों दा सोना आए ना मैं दीवा ही बालना छड़ देता है इता सिराज मुनीरा दे चेहरे दा नूर
اما حلیمہ کل پھر 7 بکریاں سن. کنیاں؟ تھکتے نہیں گئے؟ ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو بھائی. نہیں چلو ٹھیک ہے ہن ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہتا. اچھا جو بولو سبحان اللہ. محمد طارق جنجوہ صاحب، سیٹھ محمد عباس اور رانا محمد عباس صاحب سارے دوستاں کاوش کیتی ہے. میرے بھائی دے نال فاروق بٹی صاحب نال محفل ملا سجاون وچ تے یقین جانیا جے خوش بخت لوگ اجے تے اے نمان میرے پیچھے پیا جی گلوٹیاں واسطے ٹائم دے دیو سانو تے میں انہاں کول بھی انشاءاللہ کوشش کرنی ہے کسی دن حاضری لگوا کے جاواں. اما حلیمہ ساری رات لوریاں ہون دیندی. 7 بکریاں سن. کنیاں جی؟ دودھ ایک بھی نہیں سی دیندی کیونکہ کھانوں نہیں نہ ملدا. اعلیٰ حضرت والد فرماتے ہیں اور سیرت حلبیہ چ لکھے کہ نبی پاک کہتے اما حلیمہ کو 700 بکریاں ہو گئی. اگے ایک دودھ نہیں دیندی ہن ایک اینا دیندی ہے کہ اما حلیمہ فرما دی میرے برتن مک جاندے بکری چو دودھ نہیں مکدا. امام ابن حشام نے لکھیا کہ آنڈ گوار دیاں عورت اپنے بچوں نو مار مار کے کہندیاں وے بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چردیاں نے. تے بچے رو کے ماما نو کہندے جی اوتھے ہی چارنے ہیں فرق ہے نا تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چاردا ہے. اما حلیمہ رضی اللہ تعالی عنہ امیر ہو گئی. ایک دن دروازہ کھڑ کے اما حلیمہ فرما دیا کون؟ آواز قبیلے دے سردار آیا چودھری آیا جی پنڈ دے. اما حلیمہ فرما دی مینوں خیال آیا کہ تے بوئے چ میرے عزیز وسدے سن تے غریب سن تے ملن نہیں سن ہوندے ہن امیر ہوئیاں تے ہن قبیلے دے سردار ملن آئے. اما حلیمہ تنوں فرما دیا کدھر آئے ہو؟ کہنے لگے حلیمہ مشورہ کر کے ہیں تینوں قبیلے دا سردار نہ بنا رہی ہے. سائیں سردار تائیوں بول کے کہندہ سارے جگ چوں حلیمہ غریب نہیں سی کملی والین لے کے امیر ہو گئی. رب فضل کیتا او دے پاگ جاگے سار جگ دیاں دایاں دی پیر ہو گئی. اما حلیمہ دے بیڑے پھر ان سرکار وس پہ دروازہ کردے سویرے اما فرما دیئے جی بارو آواز ہوندی حلیمہ بچہ بیمار ہو گیا تھے. اما فرما دیئے میں کی کرنا اکھے سنیا تیرے گھر محمد واسا دینا. بس پھر اما حلیمہ کہندی میں سرکار نو چک کے باہر لے آنی ہاں. آپ فرما دیا میں اس طرح حضور دا ہاتھ مبارک پکڑ کے نہ جڑے بیمار نے پھیر دینی ہیں انہیں شفا ہو جاندی ہے. یقین کریا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وصال پاک تو بعد مدینے دے لوگا بیمار ہونا تے امہات المومنین دے حجرے دے دروازہ کھڑکا کے کہنا اماں جی بیمار ہو گیا. تے نبی کریم دی بیوی تے ام المومنین مومنہ دی ماں نے نبی کریم دا تہمد مبارک دھو کے نچوڑ کے لوگاں نو پانی پلانا تے شفا مل جاندی سی. لوگ کہندے نبی تے ولی مشکل کشا نہیں ہو ولیاں دے تے کپڑے مشکل کشا ہوندے انہاں تے نبیاں دے کپڑے مشکل کشا ہوندے. اما حلیمہ دے لوگ بیمار ہو کے آندے نے تے اما حلیمہ حضور دا دست مبارک پھیر دے دیا. ایک دن گوانڈن آ کے کہنے لگیاں اس ساریاں برکتاں تو کول ہی رکھنیاں نے تیریاں بکریاں دیاں تے نہ دوتے ساڑے گھر کچھ بھی نہ. اما حلیمہ فرما دیا اچھا آپ فرما دیا حضور دے ہاتھ مبارک دھو کے نہ تے میں پانی پاؤں مبارک دھو کے دیتا. ان کے قدموں کا دھون ہے آب حیات ہے. اما حلیمہ فرما دیا میں سرکار دے ہاتھ پیر مبارک دھو کے انہوں نے پانی دیتا. جنہیں جنہیں جا کے پانی ورتے آ جدی ایک بکری سے رب نے اجڑوں دے اجڑ بنا دیتے. یقین کرو کتابہ بھریاں پڑیاں ان واقعات نہ کہ اما حلیمہ دے پورے علاقے جو انج خوشبو آندے سی جی میں کستوری دی خوشبو ہوندی ہے. اور میں تے جدو اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے دے گھر جاوانا تے میں دوستاں نو کہنا تے لمبے لمبے سانس لیا کرو تے میرے نبی دے سامہ دی خوشبو ہے. یقین کرے جو خوشبو ہے میرے نبی دے سانساں دی. یا جو مدینہ دی بچی دلہن بنی تو دا باپ وڈیرا کہ نبی پاک نو کہندا جی میری بیٹی لکھو تحفہ دیو. حضور اپنے بازوں تو پسینہ مبارک صاف کر کے فرمایا جا اپنی بیٹی نو خوشبو نہ لگاویں محمد دا پسینہ لگا دے. وہ بابے جا کے جدو حضور دا پسینہ مبارک لگایا نا بیٹی نو حدیث پاک کے چاہتا لوگ انہاں دے گھر والے اشارہ کر کے کہندے سن بیت المطیبین ایک خوشبوؤں والے دا گھر ہے.
امام قسطلانی رحمت اللہ علیہ نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے نے، 850 سال بعد آپ فرما دے نے میں وڈے آؤں کے تے او بچے جنہوں حضور نے پسینہ مبارک بھیجا سی نا او دی نسل چو بچے ویکھے ہونا چو اجے بھی حضور دی خوشبو آندی سی، او جنہوں میرا نبی دے پسینے دا قطرہ مل جائے کئی صدیاں تک تے او دی اولاد چو نبی دی خوشبو آوے تو انہاں پہاڑیاں دیاں فضاواں چو آج خوشبو نبی دی نہیں ہوندی ہونی جتھے 4.5 سال میرا ماہی وس کے آیا ہے، انہاں فضاواں چ آج بھی میرے نبی دے سانساں دی خوشبو ہے۔ اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ امیر عورت ہو گئی، دکھ مک گئے، سکھاں دے سویرے آگے، 700 بکریاں شام دا ویلا تے اما حلیمہ فرما دیا گودی چ سرکار نو لے کے بیٹھی تے بکریاں آئیاں تے چن پہ چمکے، میں تھے آ کے اکثر پڑھیا کارنامہ چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو کدے ویکھے سرکار نو، بکریاں چار کے آئیاں تے ایک سفید رنگ دی نا بڑی خوبصورت جی بکری، اما فرمان دی شیمہ اے اما حلیمہ دی بڑی بیٹی سن، اصل نام سی خزافہ بنت حارث، اما حلیمہ نے پیار نہ شیمہ کہہ دی سن، شیمہ اے نبی پاک دی بڑی باجی نے ساری رات شیمہ حضور نے سینے تے لٹا کے نہ تے سلا کے رکھ دیا سن، اینا لاڈ کر دیا سن، ایک کسے ویلے مایا تے پھر حضرت شیمہ بھی سناؤں گا کہ آپ نبی پاک نہ کبھی پیار کر دیا سن، تے نبی پاک نے نہ کبھی پیار کیتا پھر شیمہ آگیاں انیسہ اے اما حلیمہ دی چھوٹی بیٹی سے، جی امی عبداللہ جی امی، اما حلیمہ بچے کٹھے کر لیتے فرما دیا او جڑی بکری نا او جڑی سونی یہ میرے محمد دی بکری ہے، آج تو بعد انہوں کوئی مارے نہ دا دودھ میرا پتر محمد دی پیا کرے گا، اما حلیمہ فرما دی جدو بکری لائی نا میں سونے دے نامے تھے او دے تے نخرے ویکھن والے او دے پھر نازی ویکھن والے او جڑا ہوئی نبی دا جاوے جڑا بانی نبی جا جاوے او جڑا پلے ہی نبی دے فادیتا جاوے تو ہے ہی نبی دا ہے، پھر سونا تے لجاں پال دینا۔ اما عائشہ صدیقہ فرما دی رضی اللہ تعالیٰ عنہ کہ ساڑھے ایک بیڑے چا بکری سی جدو حضور اندر ہوندے سان تے وہ نکرے لا کے بے جاندی چپ کر کے اٹھ لی نہیں، جدو حضور جانا تے انہیں کدے ادھر چھلانگا مارنی کدے ادھر چھلانگا، علماء فرما دے جدو حضور ہوندے سن ادب نال بیٹھ جاندی سی، پر فقیر لوگ صوفیاء فرما دے ادب تے جڑا کر دی سی تے کرنا سی نا، اصل گل سی جدو حضور اندر ہوندے سن نا تے او نکرے بہ کے نا حضور ول چپ کر کے ویکھدی رہندی سی، جدو سرکار باہر نکل جاندے سن کدے ادھر نو سرکار نو ڈھونڈدی پھردی ہے کدے ادھر سرکار، ایسا اللہ نے جانوراں چ بھی اپنے محبوب دا پیار پایا سی۔ بکری نبی پاک دے نامے لاگی، اما حلیمہ فرماندیاں گوچ لے کے بیٹھی تے بکریاں چر کے آئیاں، جیڑی بکری آوے حضور نو سجدہ کرے تے واڑے چ، سجدہ کرے تے واڑے چ، سجدہ کرے تے واڑے چ، او بکری آئی انہوں نال سی میں سونے دیاں، او سجدہ کر کے نا قدم چومن لگی، فرما دیا میں بھی ماں سا، مینوں خیال آیا جانور میرے پتر نو کدھر نقصان نہ دے، اما فرما دیا میں بکری نو انج تھکا مارے نا تے بکری میرے ول ویکھ کے کہندی حلیمہ دھکے نہ مار، تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے، تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے۔ آن کے بار دیاں سویرے عورتاں آئیاں کہنے لگیاں حلیمہ ایک کوئی پانی دا کنواں ہے پورے علاقے چ، اج بھی یہ کنواں ماں حلیمہ دے گھر دے الحمدللہ بالکل قریب موجود ہے، کہنے لگیاں بچے جڑے سی لے کے آئیاں تے پیشاب کر دے کپڑے پوتڑے بستر خراب ہوندے، کٹھیاں ہو کے اسی ساریاں کنویں تے اپنے کپڑے دھون جانیاں تے حلیمہ تو کدے نہیں آئی، اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی، ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی، نہیں تیرا بھی عربی ساڈے بھی عربی نے، اما فرما دیا نہیں تو آٹے بھی مکی میرا بھی مکی، تو آٹے بھی عربی میرا بھی عربی، پر تو آٹے میرے ورگی نہیں میرا تو آٹے ورگا نہیں، کہنے لگی حلیمہ فرق کی ہے، فرما دیا نہیں تو آٹے پاک کپڑے پلید کر دیں دینے، میرا محمد پلیتا نوی پاک کر یزکی حمدیاں شانہ لے کے مزکی بن کے آئے تے سینے چ دل پاک کر دیندہ ہے۔ لو بھائی آخری ہون لوری سونا تے پھر اجازت باقی گلاں پھر کدے آ کے کر لواں گے۔ 3 مہینے دی عمر تے حضور نہ دیواراں تے چیزاں تے 4 پائیاں پکڑ کے ٹر دے سن، ویسے اتھے سبحان اللہ بن دی سی، تھوڑی اچھی جی بن دی سی بھائی۔ 6 مہینے دی جد عمر مبارک سی تے حضور دوڑ دے پھر دے سن، 9 مہینے دی عمر مبارک سی تے سرکار تیر اندازی فرما دے سن، جے کو ناراض نہ ہوئے تے میں تخیلاتی گل کرن لگن تصوراتی، اما حلیمہ جو پوچھے تے ہوئے گا
ایڈیاں بھی کالیاں کالیاں نے جی آکھیا ماں جی ویکھو نا پچھلے نبیاں دی امتاں انیاں عمراں لبیاں حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی عمر نہیں 950 سال تبلیغ 950 سال ہے تے ہزاراں سال عمرہ نبیاں دیاں تے ساڑی تے 63 سال زاری عمر ہے اودے چ بھی حکم ہے کہ پہلے 40 سال نبوت اعلان بھی نہیں کرنا تے پیچھے رہ گئے 23 سال تے انہاں 23 سالاں دیاں راتاں جاگ کے رب نال گلاں بھی کرنیاں نے تے دن بچ گئے تے انہاں دناں چ ابو بکر نو صدیق اکبر بھی بنانا ہے عمر نو فاروق اعظم بھی کرنا ہے عثمان نو غنی بھی کرنا ہے علی نو حیدر قرار بھی بنانا ہے بے زار نو ابو ذر بھی کرنا ہے بلال نو کعبے دیاں چھتاں تے بھی چڑھانا ہے تے اساں کوئی پنگوڑے جی تے نہیں نہ بیٹھنا کام بڑے نے تے ٹائم تھوڑا ہے گرامی قدر حضرات اما حلیمہ پھر فرما دیاں رضی اللہ تعالی عنہ 3 مہینے دی عمر ہوئی تے میں گھر دا کام پی کراں تے میں ویکھیا سرکاری کا ہاتھ زمین نال ایک دیوار نہ لگایا تے حضور اٹھ کے کھڑو رہے فرما دیا مینوں خیال آیا کدھر سونا ڈگ نہ جاوے اٹھ کے دوڑیاں آپ فرما دی کہ میں قریب آئی نا تے سرکار ٹر پے اچھا انہیں انج کریا جے گھر جا کے اپنی امی کول بیٹھ کے تے پوچھا جی امی جی جدوں میں پہلے دن ٹریا ساں اس دن کی ہویا سی تے ماں پھر سینے لگا کے آکھے گی بے پترا جدو پتر ٹر دے نا پہلے دن اس دن ماما صدقے دے دیاں نے جس دن پتر بول دینے نا اس دن ماما طریقہ لکھ کے رکھ لیں دیا آج میرا پتر ٹریا ہے ماما اپنی ماں نو فون کر کے دس دیا آج میرا پتر ٹرنا شروع ہو گیا ہے آج میرا پتر میرا پپو بولے ہے یار ویڑا ہوئے حلیمہ دا ٹردہ ہوئے خدا دا ماہی اس ماں نو کیویں دے چاہ چڑے ہونگے کیویں دے چاہ چڑے او تے خدا دے ویڑے ٹرے نا بھائی کعبے دا ویڑا رب دا گھر تے ویڑا رب دا اسی نا جدو ٹرے تے اللہ فرمایا لا اقسم بہاد البلد میں نو قسم ہے نا گلیاں دی جڑیاں تیریاں تلیاں جو دی ہیں وہ تے ایڈا مٹھا جا چل دا پتھر لف لف جاندے زمین لف لف جاندی اسی ٹریے زمین کمب دی زمین اسی ٹریے تے انج جویں زمین پھاڑ دینی تکبر تے غرور نہ میرا ماہی ٹر دا انج لگتا ہے جویں زمین محمد دے قدم پہلے چوم دیئے پھر چک دیئے پھر آپ اگے رکھ دیئے چوم دیئے چک دیئے آپ ایڈا سونا ٹر دا ٹور دا ذکر جے حضور دے سناوا تے ایک وکری تقریر ہو جانی بس حضور ٹرے اما حلیمہ اس ویلے حضور نے ایک عربی دی لوری سنائی تاجدار کرتو شریف حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ تاجدار چورا شریف دے عظیم خلفاء چو حضرت بابا جی پیر سید حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ نے دا پنجابی چ ترجمہ فرمایا سناوا لوری اما حلیمہ دی پنجابی چ اما حلیمہ سینے لگا کے فرمان لگیاں وے باقیاں چالا وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں دیکھے دل میری گود اندر وے تم بار نہ کھیڈن جایا کریں متھا چم کے فرما دیا وے تو چڑے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی کہ میں بھی منا کے ویخ لواں تے تو کدے کدے رس جایا کریں فرما دیا نے صدقے میں تیرے وے صدقے میں تیرے لیکھ دے جن سورج تینو ویخ دے اینو جیڑی بھی شے دی لوڑ ہوئے سن سجنا تو فرمایا کریں دیکھے دل میری گود اندر وے تم بار نہ کھیڈن جایا کائنات کون جیڑا کہے میرے نا رسول روس جائے ایک کوئی حلیمہ ہے جیڑی کہندی سی تو روس پھر ویخ میں تینو کہ میں چوم کے مناؤں نہیں ہاں میں بھی مناؤ کے ویخ لما تو کدے کدے ہی روس جایا کر حلیمہ نو قدرت نے او لال دیتا حلیمہ دا ٹبر جنہیں پال دیتا لوگ یہ کہتے ہیں حلیمہ تو نے نبی کو پالا ہے میں یہ کہتا ہوں کہ حلیمہ تجھ کو نبی نے پالا ہے
اما حلیمہ رضی اللہ تعالی عنہا آپ دا ویڑا پھر اس قدر حسین ہو گیا نبی پاک دے آمن اگے بڑیاں طویل گلاں نے حضور دا بچپن سناندا جاواں تے کیویں اما حلیمہ حضور دی امی نو دے کے واپس آئیاں پھر حضور دے اما حلیمہ دے ویڑے دے بے شمار واقعات مگر چونکہ وقت زیادہ گزر گیا میں پائی جاندی ہے فرمائش آج نال لے چلے ہیں پھر کدے آ کے سنا دیواں گا اللہ ساڈی حاضری قبول فرمائے کہندے نے جی لوہے قلم والی ایک گل سنا دیو چلو دو رہن دیو قلم نون والقلم وما یسطرون اللہ فرماتا میں نے قسم قلم دی 17 لکھ دیئے نا اللہ فرماتا کہ علم الانسان بالقلم اسا قلم نال انسان علم سکھا قلم ازل دے دن اللہ نے قلم نو ارشاد فرمایا کہ لکھ عرض کی تکی لکھا فرمایا لوگاں دیا تقدیران لکھ قلم لوح محفوظ تے آئی نہ تے عرض کی تھی یا اللہ کی لکھا فرمایا آدم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ قانون کی ہے فرمایا قانون ہے کہ جڑا آدم دا امتی نیکیاں کرے گا وہ جنت جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ جاوے گا قلم لکھ کے عرض کی تھی جی اگے کی لکھا فرمایا لکھ حضرت نوح علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی فرمایا قانون ہوئیے نیک جنت جان گے تے گناہگار دوزخ جان گے قلم لکھ کے عرض کی تھی اگے کی لکھا فرمایا لکھ ابراہیم دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون فرمایا قانون ہوئی پرانا نیک جنت جان گے تے گناہگار دوزخ جان گے لکھ کے عرض کی تھی اگے فرمایا لکھ حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا کی قانون فرمایا قانون وہ پرانا ہی ہے نیک جنت جان گے تے گناہگار دوزخ جان گے قلم نے لکھیا عرض کی تھی یا اللہ کے کی لکھا فرمایا موسیٰ دی امت دا قانون لکھ عرض کی تھی یا اللہ انہاں دا کی قانون ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے اللہ نے فرمایا لکھ قلم عرض کی تھی یا اللہ کی لکھا فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ عرض کی تھی یا اللہ انہاں دا کی قانون ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے قلم نے عرض کی تھی اگے کی لکھا فرمایا لکھ محمد دی امت دا قانون لکھ قلم نے پوچھا ہی نہیں کی لکھنا ہی آپ ہی لکھن لگی اللہ فرمانی کلمے ٹھہر جا کی لکھن لگی ہیں کہن لگی یا اللہ پرانا ہی قانون لکھن لگی ہیں ہر امت باری فرمایا پرانا ہی قانون ہے نیک جنت جان گے گناہگار دوزخ جان گے فرمایا نہیں کلمے ٹھہر جا ایتھے قانون بدلنا ہے عرض کی تھی یا اللہ انہاں دا کی قانون ہے فرمایا لکھ امت گناہگار رب بخشن امت گناہگار بسم اللہ لکھو امت مذنبت رب غفور امت گناہگار تے رب بخشنا ہارے تے سچی دسو پھر نبی دا میلاد مناونو دل نہیں کردا اللہ تبارک و تعالیٰ سالی حاضری قبول فرمائے فاروق بٹی صاحب عمران بٹی صاحب محمد طارق ججوہ سیٹھ محمد عباس رانا محمد عباس اور انہ دے دیگر تمام معاونین اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ سارے دی حاضری قبول فرمائے آمین